بگ بیش دی گل کر لئیے تاں کل تہانوں پتہ اے محمد رضوان میلبورن رینیگیڈز دی طرفوں کھیڈدے پئے سی کہ 23 گینداں اتے اوہناں نے 26 رنز بنائے نیں، not bad, لیکن کپتان جیہڑے سدرلینڈ سی، اوہناں نے اوہناں نوں واپس بلا لیا کہ جی ایہہ سست کھیڈدا پیا اے۔ تے کپتان صاحب دی کی گل کریے، اوہ وی 1 رن بنا کے آؤٹ ہو گئے۔ تے پاکستانی کھلاڑیاں نال جیہڑا رویہ آسٹریلوی کھلاڑیاں نال چلدا پیا، تسی کداں ویکھدے پئے او؟ ایہہ بابر نال وی ہویا نا، جیہڑے سٹوئنس نے آ کے جملے کسے نیں کہ بابر جان دا وقت آ گیا۔ میں اگر گل کراں تاں پہلے تے ایہی کہواں گا کہ رضوان دی اگر پچھلے میچ دی وی گل کیتی جائے تاں اوہنے ہن تک چھ میچ کھیڈے نیں تے کوئی وڈا سکور نہیں کر سکیا۔ اوہدا ہائیسٹ سکور جیہڑا اوہ 38 بالاں تے 41 رن سن، 41 اوہدا ہائیسٹ ہے۔ اوہدی سٹرائیک ریٹ وی جیہڑا کوئی اینا 117، 125 دے قریب جیہڑا اوہدا سٹرائیک ریٹ ہے، کوئی اوہدا وڈا سٹرائیک ریٹ وی نہیں، اوہدی کوئی ایوریج وی بہتر نہیں۔ لیکن اک تسی کوئی وی میچ اٹھا کے دیکھ لو۔ اچھا، میں جدوں ایہدے تے آبزرو کیتا، میں دیکھیا تے میں ایہہ کہیا کہ چلو اک تے ایہہ ہوئے کہ میچ تسی ٹارگٹ نوں چیز کرنا ہوئے اور تہانوں اوہدے واسطے تسی کہو کہ ہن ایہہ پلیئر کول نہیں ہو رہیا، اس توں بعد جی کوئی میں وڈا طوفان بھیج کے جیہڑا ایہہ سکور میں چیز کر کے تے اپنی ٹیم نوں جتا کے باہر نکلاں گا۔ دیکھو کہ تسی اک ٹیم نوں جو کہ ٹارگٹ دے رہے جے اور تسی فیر اپنے اس توں بعد تن اووراں دے وچ صرف 16 سکور بنا سکے جے، تن وکٹاں تسی دتیاں نیں اور اوہ کیپٹن صاحب جیہڑے نیں، جنہاں دا چہرہ مکمل طور تے ایکسپوز ہو گیا کہ اوہ شاید پاکستان ٹیم دے اس پلیئر دی بے عزتی کرنا چاہندے سی یا پاکستان نوں شرمندگی دا سامنا کروانا چاہندے سی۔ اور شائقینِ کرکٹ نے ایہدا جیہڑا ردعمل دتا ہے، اوہ بڑا افسوسناک ہے اور ایہدے تے بڑا اس پلیئر نوں جیہڑا ہے، ایہناں دے کیپٹن نوں بڑا تنقید دا نشانہ بنایا جا رہیا ہے اور کہیا جا رہیا ہے کہ ایہہ کوئی سوچی سمجھی جیہڑی ایہہ سازش لگ رہی ہے اور پاکستان دے پلیئراں نوں جیہڑا ہے ٹارگٹ کیتا جا رہیا ہے۔ میں کہواں گا کہ اوہدی پرفارمنس بالکل ٹھیک نہیں، لیکن ایہہ اوہی رضوان ہے کہ کدی ایہہ T20 the number 1 batsman وی رہیا ہے، ٹاپ 5، 10 دے وچ وی رہیا۔